السلام علیکم، پنجابی ڈیرہ تے خوش آمدید۔ میری دعا ہے اللہ تعالیٰ تہانوں اپنے حفظ و امان چ رکھے اور آن والیاں مصیبتاں پریشانیاں توں دور رکھے۔ تے ویور، اج دی ویڈیو شروع کرن توں پہلے جناب ساڈے چینل نوں سبسکرائب کر لو، بیل آئیکن نوں پریس کر کے آل تے کر دیو تاکہ ساڈی ہر ویڈیو جلدی جلدی تہاڈے تک پہنچ سکے۔ تے جنہاں لوکاں نے جناب ہجے تک وی ساڈے چینل نوں سبسکرائب نہیں کیتا، اوہ جلدی جلدی سبسکرائب کر لو۔ تے فیر تہانوں جناب اسیں دسدے ہاں کہ اسیں کتھے جا رہے ہاں۔ تے اج تہانوں اسیں اک بڑی خاص جگہ تے لے کے جاواں گے۔ تے ساڈے نال رہنا، ویڈیو اینڈ تک دیکھنا، بڑا مزہ آئے گا۔ ایہہ جناب ساڈا پنجاب the culture, ساڈا صوبہ پنجاب، پنجاب دے وچ ساری دنیا ساڈے جناب جیہڑے زمیندارا کردے نیں، اوہ دیکھدے آں۔ تے تسیں ساڈے نال رہنا۔ اسیں ہن جا رہے آں۔ ایہہ بس تہانوں دکھانے آں ہن، ایہہ وی اک سرپرائز دینے آں تہانوں تے اسیں کتھے جا رہے آں۔ تے ساڈے نال رہنا جی۔ ایہہ جی تہاڈا سرپرائز آ گیا جی، نزدیک پہنچ گئے آں بالکل۔ ایہہ دیکھو، ایہہ ویلنا لگا ہویا، ایس ویلنے دے نال گنے وی پئے آ۔ تے ایہہ تہاڈے سامنے جناب، اور ایہہ ویلنا لگیا ہویا پورا جناب۔ ایہہ ہن ویلنے نوں سٹارٹ کرنا وا۔ ویلنا سٹارٹ کر کے ایہدے گنے لاہنے آ، رو کڈھنی آ جناب۔ تے نال جناب پت پکدی تہانوں دکھانے آں، پت پک رہی اے، گڑ تازہ تیار ہویا۔ ایہہ سارا کجھ جناب ایہہ تہانوں دکھانے آں۔ سامنے دیکھو ہن جی ایہہ چاچے ہوری لگے نیں جی ویلنے سٹارٹ کرن، ریپیٹر چلاؤنا۔ چل وی چاچا ذرا گیڑا دے۔ لو جی، ریپیٹر سٹارٹ ہون لگا تے ایہہ ریپیٹر ہو گیا سٹارٹ۔ تے ریپیٹر دی تہانوں آواز نہیں آئے گی کیونکہ میں ریپیٹر دی آواز بند کر دتی اے تاکہ فیر شور بہت زیادہ نا، فیر باقی آواز نہیں آ سکدی۔ ریپیٹر سٹارٹ ہو گیا۔ ہن چاچے نے جناب گنے لاہنے ایہدے وچ۔ جوں ہی گنے لاہے گا تے رس نکلنی شروع ہو جانی اے۔ آہ دیکھو ہن ذرا چورا شورا کڈھ رہیا باہروں تاکہ ذرا رستہ صاف ہو جاوے، تاکہ اوہدے آسانی نال ایہدیاں گوگڑاں جیہڑیاں چل سکن۔ تے ایہہ جی تہاڈے سامنے ایہہ گنے وی پئے آ۔ تے ہن جناب چاچے نے لاؤنا گنا ایہدے وچ تے فیر رس نکلے گی۔ تہانوں اسیں ایہہ بالکل لائیو مناظر دکھا رہے آں۔ لو جی، اوہ بھری کھول دتی، آہ گنے لگ گئے وچ تے نال ہی جناب رس نکلنا وی شروع سمجھو ہو گیا۔ آہ دیکھو رس نکل رہیا اے۔ تہانوں قریبوں کر کے رس دکھانے آں جی کیویں نکلدا۔ نزدیک لیا کے دکھاؤ جی رس۔ میرا کیمرہ مین تہانوں دکھائے گا۔ دیکھو جی، ایہہ رس نکلدا، دیکھو تازہ فریش۔ اور جناب اسیں رس وی پیواں گے تے گڑ وی کھاواں گے، چیک کراں گے سب کجھ۔ تسیں جناب ساڈے نال رہنا جی۔ تے ایہہ دیکھو گنے لگ رہے نیں، رس نکل کے پیپ دے تھرو جناب اوہ پلاسٹک دا ڈرم رکھیا ہویا، اوہدے وچ جا رہیا۔ تے ایہہ جناب ڈرم وچ اور ڈرم توں اگے اوہناں نے کڑاہ رکھیا جناب، چل رہیا۔ ایس ٹائم پت پک رہی اے تے ایہہ ڈرم بھر جانا ہن۔ بھر کے تے ایہناں نے فیر اوہدے وچوں جیہڑی پت خالی کرنی اے، اوہدے وچ پا دینا رس نوں پا کے۔ اگ جل رہی لگاتار۔ ایہہ جناب دیکھو تہاڈے سامنے گڑ وی کڈھیا پیا۔ ایہہ ہن پہلی پت کڈھی اے تے کڈھ کے تازی رکھی ہوئی اے۔ ایہہ دیکھو ہن ایہہ گن خالی کر تا اک دفعہ پت پکا کے۔ ہن جناب ایہہ دیکھو تہاڈے سامنے پت پک رہی اے۔ بس ایہہ پت تقریباً ادھ توں زیادہ ہو گئی اے۔ ہن ایہہ ہور خشک ہو رہی اے، پک پک کے تے ایہہ کڑھ جانی اے۔ اور فیر اوہنے جناب کڈھ کے ایہہ گن پیا اے، لکڑی دا بنیا ہویا اک ڈبہ جیہا جیہدے وچ پاؤندے نیں، فیر اوہ دوبارہ ہلا ہلا کے گڑ جم جاندا، فیر اوہنوں پیسیاں بناؤندے نیں گڑ دیاں۔ تے تہانوں دکھائیاں پیسیاں پئیاں۔ تے ایہہ دیکھو جی، ایہہ پیٹر چل رہیا۔ ایہہ پیٹر دا نظام جناب ہے، پانی دے نال ڈرم رکھیا ٹھنڈا کرن واسطے، کولنگ سسٹم ایہدا۔ ایہہ پٹے تے جناب چل رہیا۔ تے ایہہ دیکھو جی پت تہاڈے سامنے، ایہہ کداں ایہہ اگ جل رہی ہے، پت جیہڑی پک رہی ہے۔ دیکھو، بہت زیادہ ٹیمپریچر اس اگ دا۔ تے کنا بڑا کڑاہا دیکھو نا، جیہدے وچ پت پک رہی ہے۔ مطلب رس نوں پکا پکا کے اوہدا مٹھا بنایا جاندا، ٹھیک ہے۔ تے ایہہ تہاڈے سامنے دیکھو کتنی زیادہ اگ۔ ایہہ ڈرم تے ایہہ دائیں سائیڈ تے تھلے دیکھو نا، ایہدے وچ رس دا بھر گیا۔ تے ایہہ جناب ہن گنے لا کے اک دفعہ کڈھ دتا ہے۔ ایہہ ڈرم تقریباً بھر چلیا۔ ایہہ ہن جناب ہے اگ لگاتار جاری، ایہنوں کہندے چورا، جیہدے نال اگ جلدی ہے۔ جدوں رس کڈھ لیندے آں، جیہڑا باقی گنے دا پھوک بچدا ہے، اوہنوں پنجابی چورا کہندے آ۔ ایہہ چورے نوں تھوڑی دیر دھپ لواؤندے آ تے فیر جناب ایہہ خشک ہو جاندا ہے۔ ہن گڑ پیا جی، پیکٹ بنا بنا رکھے ہوئے نیں۔ ایہناں نے بڑا زبردست کم کیتا ہویا کہ 5-5 کلو دے پیکٹ بنا کے رکھے ہوئے آ تے شکر دے وی پیکٹ بنا کے رکھے آ۔ جیہڑا بندہ آوے، اک پیکٹ چکے، آرام نال جناب لے جاوے۔ ایہہ دیکھو کڈا بہترین سفید گڑ، بڑا زبردست قسم دا گڑ ہے جی۔ تے ایہدے وچ رنگ کار بہت گھٹ پایا گیا۔ ایہہ اسیں ایہنوں پچھیا، اوہنے کہیا جی رنگ کار اسیں بہت گھٹ پاؤندے آں، پاؤندے آں لیکن بہت تھوڑا، صرف ذرا صفائی واسطے۔ باقی رنگ زیادہ نہیں سفید کردے، کیونکہ رنگ گھٹ زیادہ پا دیو، فیر مصالحہ تیز پاؤ تے رنگ سفید ہو جاندا گڑ دا۔ لیکن ایہہ زیادہ سفید نہیں کیتا، درمیانہ گڑ، تھوڑا جیہا سرخ ٹائپ ہے، گڑ بڑا مزیدار آ۔ تے ایہہ جناب تہاڈے سامنے آ دیکھو، بڑا زبردست گڑ جی۔ ایہہ گڑ دیکھو، ایہہ سفید گڑ، ایہہ بہترین۔ تے ایہہ جناب گڑ پیا ایہناں کول کافی سارا، لوک ایتھے دستی لے جاندے آ کے۔ ایہہ شکر پئی ہے، ایہہ دیکھو، ایہہ ترپال دے اُتے نا شکر پائی ہوئی ہے۔ تے ایہہ دیکھو، شکر نوں مل کے دکھائی گیا اس طرح، شکر بالکل تیار پئی ہے۔ ایہہ بس اوہناں نے صرف تازی ہے نا بنی ہوئی ہے۔ دیکھو، ایہہ توڑ کے تہاڈے سامنے ہے، صحیح ہو گئی نا، بہترین ہے۔ ویسے خشک ہوئی ہے، بڑی زبردست شکر ہے جی۔ تے ایہہ شکر جیہڑی نا گرمیاں نوں جناب ستو والا پانی بناؤ، شکر پیو تے بڑا مزہ آؤندا ہے۔ ایہہ تہاڈے سامنے جناب اسیں ایہہ گڑ کھادا، بڑا مزہ آیا۔ تے ساڈی ویڈیو تہانوں کیسی لگی، کمنٹ کر کے لازمی دسنا ہے۔ اور جنہاں لوکاں نے، دوستاں نے ساڈے چینل سبسکرائب نہیں کیتا، چینل سبسکرائب کر دیو۔ تے بہت شکریہ، اللہ حافظ۔